اللہ نے سانو بڑیاں طاقتاں دتیاں نے میرے دوستو اے کدے پیچھے نہ ہٹن انہاں نو علم ہی نہیں اسلام دی طاقت کنی ہے انہاں نو پتہ ہی نہیں ایمان دی طاقت کنی ہے انہاں نو پتہ ہی نہیں کہ میرے رب رحمان دیاں طاقتاں کنیاں نے میرا رب تے اوے نا جڑا بڑے بڑے لشکراں نال ابابیلاں نو ٹکرائے انہاں نو پاش پاش کر کے رکھ دے میرا رب تے اوے نا جڑا بڑے بڑے ہاتھیاں نال میرا رب کیڑیاں نو لڑا دے تے میرا اللہ ہاتھیاں نو کیڑیاں کولوں مروا کے رکھ دے میرا رب ہوئے جڑا دنیا دیاں سپر طاقتاں نو ایک لمحے دے اندر ناکوں چنے چبوا دے وے انہاں نو علم ہی نہیں اگر اپنے رب تے بھروسہ ہو جائے تے اللہ پاک کہندے نے سونیا تو مدینے چو 313 لے کے نکل تیرے مقابلے چ مکے چو 1000 دا لشکر نکل پیا ای سونیا او تے 1000 اونٹ بھی لے کے آ رہے نے او تے تلواراں بھی لے کے آ رہے نے او تے تیر کمان بھی وافر لے کے آ رہے نے محبوبا او تھوڑے مقابلے اندر کنجریاں بھی لے کے آ رہے نے پر سونیا ڈگمگایا جے نا پریشان نہ ہویا جے سونیا انہاں دیاں طاقتاں ویکھ کے اپنے دلاں نو ہولیاں نہ کریا جے تانوں نے کالن والا میرا باپ تونوں کرو میں کڈیا اے او چاول نال نکلے نے او وڈیائی نال نکلے نے او تکبر نال نکلے نے سونیا او اسلام دی مخالفت اندر نکلے نے تونوں میں اسلام دے حق اندر نکالیا تمام اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون اللہ فرماندے نے اسی حق دی خاطر نکال لیا حالانکہ مومناں دا ایک گروہ کہہ رہا سی سونیا نکلنا صحیح نہیں اجے ساڈے کول بندے کیڑے نہیں اجے ساڈے کول طاقت کیڑی ہے اسی بہت تھوڑے ہیں سونیا لڑنا مناسب نہیں لیکن اللہ فرماندے نے یجادلونک فی الحق بعد ما تبین کانما یساقون الی الموت وهم ینظرون فرمایا کچھ منافق ہو جاوی سن جڑے جانا نہیں چاہتے سی مسلمانوں دے لشکر نال جا کے لڑنا نہیں چاہتے سن لیکن وہ موت دی طرف ہاگ کر کے لے جائے گئے اللہ اکبر میرے دوستو الغرض میرے نبی دا قافلہ نکل پیا بدر دے مقام تے پہنچ گیا ادھروں کافراں دا قافلہ بھی ابو سفیان تے اپنا مال لے کے مکے پہنچ گیا ابو جہل عتبہ شیبہ رمی ابیہ بن خلف بڑے بڑے کافر بڑے بڑے چڑی پہلوان سارے مقام بدر تے آ گئے یہ مقام بدر مدینہ منورہ تو 170 کلومیٹر دور ہے مکہ مکرمہ تو 200 کلومیٹر تو زائد دا سفر ہے جدو ایتھے میرے نبی پہنچے نا آپ ایک میدان چ پڑاؤ کرن لگے نے صحابہ فرماندے نے سونیا اللہ دا حکم ہے یا اپنی مرضی نال ایتھے رکن لگے ہو آپ فرماندے نے میں اپنی مرضی نال رکن لگا واں صحابہ کہندے نے سونیا اس میدان نالوں او والا میدان زیادہ اچھا ہے ایک تے تھوڑی جئی ریتلی جگہ ہے نا بارش کا موسم ہے اگر بارش ہو گئی تے ریت جم جائے گی ادھر سخت زمین ہے ایتھے تلکن ہو جائے گی ایتھے جناب غارہ بن جائے گا تے سونیا او والا جڑا میدان ہے وہ پانی دے بھی زیادہ قریب ہے میرے نبی نے فوراً اس ریت والے میدان نو پسند کر لیا صحابہ میرے نبی دے نال نے ادھروں جناب کافر جدوں آئے نے انہاں دوسرے میدان اندر پڑاؤ ڈال دیتا ہے ان رات کا ویلا ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحابہ دن والیاں نمازاں بھی پڑھ لو تے رات والیاں بھی پڑھ لو سورہ حج دیاں جڑیاں ابتدائی آیتاں میں تساں احباب دے سامنے پڑھیاں نے نا اوتھے اللہ پاک نے فرمایا او مومنو اگر تسی غلبہ چاہندے ہو تے نمازی بن جاؤ میرے نبی نے میدان جنگ اندر بھی فرمایا نمازاں پڑھ لو صحابہ نے نمازاں پڑھ لیاں نا تے اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی سونیا کافر بڑی تعداد اندر آئے نے بلکہ میرے نبی دے صحابہ نے کافراں دے دو بندے پکڑ لے میرے نبی نماز پڑھ دے پیسن صحابہ انہاں نوں پوچھ دے نے او تسی کون ہو او کہندے نے اسی ابو جہل نال آئے ہاں صحابہ کہندے نے نہیں تسی جھوٹ بول دے
والے ہو تسی ابو سفیان دے بندے جے اللہ اکبر تسی ابو سفیان والوں آئے جے نبی پاک نماز پڑھ رہے نے تے جدوں انہاں نوں مارنا صحابہ نے شروع کیتا او کہندے اسی ابو سفیان والے ہاں انہاں پھر جھوٹ بول دیتا حالانکہ پہلے سچ پہ بول دے سن اللہ دے نبی نے سلام پھیریا آپ فرماندے نے جدوں انہاں سچ بولیا تسی انہاں نوں ماریا جدوں انہاں جھوٹ بولیا تسی انہاں نوں چھڑ دیتا ہے آپ نے انہاں نوں قریب بلایا آپ فرماندے نے ابو جال نال آئے ہو اے تے دسو کنے لوگ آئے نے اللہ اکبر اے جسوس کہندے نے نبی سونیا سانو نہیں پتا کنے لوگ نے آپ فرماندے نے انہاں لوگاں واسطے کنا گوشت تیار کیتا جاندا ہے آندے اللہ دے نبی جی ایک ٹائم 9 اٹھ ایک ٹائم 10 اٹھ ذبح کیتے جاندے نے آپ فرماندے نے میرے صحابہ تواڈے مقابلے وچ کافراں دا 1000 بندہ آ چکے ہیں میرے نبی بڑے مدبر سن بڑے سمجھدار سن بڑی اللہ نے فہم و فراست عطا کی سی آپ بڑے ہی سیرت قسم دے سیاست دان بھی سن اللہ نے اپنا نبی بھی بنایا رسول بھی بنایا اور فہم و بصیرت بھی عطا فرمائی اللہ نے اپنے نبی نو بڑا قد و قامت بھی عطا فرمایا بڑی چال بھی اللہ نے عطا فرمائی محبوب سونے نے فرمایا صحابہ ان ساری رات رب کو دعا کرو اللہ سانو کافراں دے مقابلے استقامت عطا فرمائے فیس بک دے بہ کے شگوفے نہیں چھڈنے اج ہر کوئی بندہ بڑا مدبر بنیا بیٹھا ہے کوئی سیاستدان کوئی عام بندہ کوئی بالکل چال چل پر بندہ وہ بھی فیس بک پہ جناب خبراں شیئر کیتی جا رہے ہیں کچھ ہے یا نہیں ہے اسی جھوٹ ہی پھیلائی جا رہے ہیں میڈیا تے جھوٹ دا پروپیگنڈا کرنا ہی کرنا سی ادھے پاکستانی بھی نال مل چکے ہیں انڈیا بھی جھوٹ بول رہا ہے پاکستان بھی جھوٹ بول رہا ہے اور جدو یہو جہ موقع تے جھوٹ بولیں گے تو کامیابی کیویں ہوئے گی اور جھوٹ بولن والے کدے کامیاب ہوتے ہی نہیں اے مقتدر حلقے بھی بات سن لین اگر جھوٹ بول کے عوام نو جناب آرے لگایا گیا یا عوام نو اپنا جناب کسے امتحان لگان دی کوشش کیتی گئی تو پھر کامیابی نہیں بلکہ ضلالت سمجھو ساڈا مقدر بن چکی ہے ہو کچھ رہا ہے دسیا کچھ جا رہے ہیں کم کچھ ہو رہے ہیں اور ساری اکھاں دے سامنے کچھ لے آیا جا رہے ہیں اور جھوٹ بولنے والے کدے کامیاب نہیں ہوتے ہیں اللہ جنگ ساڈے تے مسلط ہو چکی اسی اتنے کمزور نہیں جنہیں سانو سمجھا جا رہے ہیں نبی پاک فرماندے نے دعاواں کرو میرے نبی نے آپ بھی دعاواں کیتیاں حضرت سعد فرماندے نے اللہ دے نبی جی تسی اسی تانوں ایک چھپرا بنا دینے ہاں تسی اون دے اندر بیٹھ کر کے جنگی چالاں سمجھائی جایا جے صبح جنگ ہوئے گی میرے صحابہ نبی پاک نوں صحابہ کہہ رہے نے اللہ دے نبی جی جنگ دے ویلے تسی محفوظ جگہ تے رہا جے اگر اللہ نے فتح عطا کر دتی اسی تواڈے نال ہوواں گے اگر شکست ہو گئی سونیا نبیا تسی جلدی نال مدینہ منورہ پہنچ جایا جے اللہ تھوڑی حفاظت فرمائے ادھروں میرے محبوب پیغمبر صحابہ اکرام تیاری کر رہے ہیں میرے نبی اس چھپرے اندر چلے گئے آپ سجدے پہ گئے آپ نے انیاں دعاواں کی دیا اللہ اکبر میرے نبی فرماندے نے اللہم ان تہلک هذه العصابة لم تعبد ابدا اللہ مٹھی بھر بندے لے کے میں آیا ہوں اللہ سونیا پوری دنیا اندر ایک میرا ہی شہر مدینہ منورہ ہے جڑا اسلام دے نام تے قائم ہو چکے ہے عرش والے ربا اس مدینے دے اندر صرف 313 مرد مسلمان سن اللہ میں سارے ہی لے آیا ہوں اللہ ماں سوائے میرے عثمان دے سارے تے آ چکے اللہ بچے بھی آ چکے اللہ بڈھے بھی آ چکے اللہ جوان بھی آ چکے اللہ آج مٹھی پر نوجوان بابے بچے اگر اتنے شہید ہو گئے اللہ قیامت تک تیرا نام بھی کسے نہیں لینا میرے نبی کھڑے پہ گئے رب دے اگے انیاں التجاواں کیتیاں میرے نبی دعاواں کیتی جا رہے ہیں میرے نبی روئی جا رہے ہیں حضرت ابوبکر صدیق اگے میرے نبی دے موڈے تے ہاتھ رکھیا فرمایا سونیا بس کر دے اللہ تنو خالی نہیں موڑے گا
ਇੰਨੀਆਂ ਤੁਸੀਂ ਦੁਆਵਾਂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਬਦਲਾ ਸੀ ਨਾ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾ ਇਜ਼ ਯਾਇਦੁकुमुल्लाहु ਇਹਦਾ ਤਾਇਫਤਾਈਨ अन्नहा लकुम व तवद्दून अन्न गैरा ज़ाति शौकती तकून लकुम व युरीदुल्लाहु अन युहिक्कल हक्का बिकलिमातिही व यक़ता दाबिरल काफिरीन। अल्लाह फरमाते ने दोवां काफलियां विचों मैं तुहानूं एक काफला देना चाहना वा सा। ਤੁਹਾਡਾ ਦੇਣ ਸੀ ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਦਾ ਕਾਫਲਾ ਮਿਲ ਜਾਏ, ਪਰ ਮੈਂ ਰੱਬ ਆਪਣੇ ਕਲਮੇ ਨੂੰ ਵੀ ਤੇ ਹੱਕ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ। ਮੈਂ ਰੱਬ ਕਾਫਰਾਂ ਦੀਆਂ ਜੜਾਂ ਵੀ ਕੱਟਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲਿਯੋ ਹਿੱਕਲ ਹੱਕਾ। ਮੇਰੇ ਸਾਹਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਜਾਣੇ ਸਾਰੋ ਰੱਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲਿਓ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਬਦਰ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਤਾਂ ਉਤਾਰਿਆ ਲਿਯੋ ਹਿੱਕਲ ਹੱਕਾ। ਮੈਂ ਤੇ ਕਹਿਣਾ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਤਾਂ ਕੋਲ बनाए ने। एक वक्त आएगा लियो हिक्कल हक्का व युबतिलल बातिला लियो हिक्कल हक्का व युबतिलल बातिला। रब चाहंदा है एक दिन आवे ते पता चले लोगां नूं एक गां दी पूजा करने वाले सच्चे नहीं सच्चे रहमान दी पूजा करने वाले ने। और रब हक नूं हक करना चाहता है ते मेरा रब बातिल नूं बातिल करना चाहता है। व युबतिलल बातिल वलौ करे हल मुजरिमून। ते मुजरमां नूं इह गल चंगी नहीं लगती। मोती कदों पसंद करता है कि हक हक हो जाए बातिल बातिल हो जाए। और नेतन्याहू कदों पसंद करता है हक हक हो जाए बातिल बातिल हो जाए। ट्रंप कदों पसंद करता है हक हक हो जाए ते बातिल बातिल हो जाए। ते जनाब प्यूटन कदों पसंद करता है ली शी चिनपिंग कदों ये जनाब पसंद करते हैं कि हक हक हो जाए बातिल बातिल हो जाए। लेकिन मेरे रब दे कुरान दा फैसला है अर्श वाले रहमान दा फैसला है। बेगम कोट वाले हो ये देखन अंदर असी कमजोर जरूर हो सकने आ देखन दे अंदर असी मुआशी तौर ते फकीर जरूर नजर आने आ। लेकिन मेरे भाइयों अल्लाह ने जेड़ियां ईमानी ताकतां दित्तियां ने इन्नियां ताकतवर ने इन्हां ताकतां दे जरिए ही ट्रंप भी जल के राख हो जाना है। नेतन्याहू ने भी नहीं बचना इस मोदी ने भी नहीं बचना इस प्यूटन ने भी नहीं बचना आलमे कुफर दी हर शख्सियत ने नहीं बचना। अगर इस कायनात के अंदर बचना है तो खुदा दी कसमे मेरे रब दा नाम बचना है या मदीने वाले दा नाम बचना और किसी दा नाम नहीं बचना। एक गल मैं आज तो कह देना चाहना कि इस कायनात के अंदर अगर आलमे कुफर दी इस्लाम नाल जंग हो जाए खुदा दी कसमे आलमे कुफर मिट जाएगा लेकिन आलमे इस्लाम बाकी रहेगा। क्योंकि अगर इस इस्लाम के अंदर हजरत ईसा अलैहि इस्लाम का ज़हूर होना है इमाम महदी का ज़हूर होना है इस कुर्राए अर्ज़ के ऊपर पूरी कायनात के अंदर इस्लाम का झंडा लहराना है। पूरी कुर्राए अर्ज़ के अंदर कोई हिंदू बाकी नहीं बचेगा कोई बदबख्त नहीं बचेगा कोई सिख नहीं बचेगा। अगर बचेंगे तो सिर्फ मुसलमान बचेंगे। ये मेरे नबी की पेशीन गोई है और मेरे नबी की बात झूठी नहीं हो सकती। इस मोदी को मरना पहले और इस्लाम ने जिंदा रहना है इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। इंशाअल्लाह पाकिस्तान भी बाकी रहेगा इस्लाम भी बाकी रहेगा और मेरे रहमान का और मेरे सोने नबी सुल्तान का नाम भी बाकी रहेगा। एक कदे मिटन वाले नहीं। अल्लाह फरमाते ने वयुबतिलल बातिला मैं बातिल नूं बातिल कर देना है ते हक नूं हक कर देना। वो वक्त दूर नहीं हर 100 साल बाद चेंजिंग आती है और पाकिस्तान में बने होया 80 साल होने वाले ने और 20 साल बाकी ने इंशाअल्लाह पूरे बर्रे सगीर के ऊपर पूरे जनूबी एशिया के इस खिते के अंदर अगर नाम होएगा तो इस्लाम का होएगा। बाकी सब मिट जाएंगे सब खत्म हो जाएंगे। वक्ती तौर पे मालूम हो रहा है शायद असी कुछ नहीं लेकिन मेरे भाइयों साडी तारीख ऐसी है दस्तों दस्त दरिया भी ना छोड़े हमने बहरे जुल्मात में दौड़ा दिए घोड़े हमने
ساری تاریخ ہے کہ 313 بغیر تلوار تو نکلے نے، 313 بغیر اوزار تو نکلے نے، 313 بغیر اسواریاں تو نکلے نے، اور 313 بغیر جتیاں کپڑیاں تو نکلے نے۔ میرے رب نے ایسی چمک دیتی ہے، میرے رب نے ایسی دمک دیتی ہے، رہندی دنیا تک کفر بھی اس بات کی گواہی دین تو میرے دوستو باز نہیں آ سکتا کہ 313 نو اللہ نے عالم کفر تے فتح عطا فرما دی۔ یہ میرے نبی دیاں دعاواں دی برکت سے، یہ میرے اللہ دے فضل دی برکت سے، میرے رب دی رحمت سی۔ کوئی ایٹم بم نہیں سی، کوئی F-16 F-17 نہیں سی، کوئی تھنڈر طیارہ نہیں سی۔ میرے دوستو صرف ایمان دی طاقت سی، ایمان دی طاقت پلٹاؤ، اب چند لوگ بھی صحیح مسلمان ہو جائیں تو انشاءاللہ اسلام اللہ فتح عطا فرمائے۔ آؤ سنو قرآن، سنو اللہ پاک دا۔ اللہ پاک فرماندے نے اذ تستغیثون ربکم فاستجاب لکم۔ اللہ فرماندے نے میرے محبوبہ جدو ساری رات میرے نبی نے دعاواں کیتیاں، اللہ دی طرفوں آواز آئی نا، رب کہندا ہے میرے سونے نبی تو مینوں پکار رہا سیں، تو مینوں کہہ رہا سیں۔ او میرے دوست تا میں کہنا فیس بک چھڑ کے، واٹس ایپ چھڑ کے، دنیا دے سارے ذرائع چھوڑ کر کے بیٹھ کے کہو نا اللہ اے تیرے نال پنگا لیندا ہی، اللہ نمرود نے تیرے نال پنگا لیا، اللہ فرعون نے تیرے نال پنگا لیا، میرے اللہ عرش والیا اے جڑا یمن وچوں چلیا کافر ابرا بے ایمان اے تیرے وال آیا، اللہ تو انہاں نو مٹا دتا تے ربا سونیا جڑے ہن پیا کر دئی انہاں دا بھی فیصلہ کر دے، اللہ تو فیصلہ کر دے، اللہ سونیا ساڈی تے تیرے گل تجائے، ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ اللہ کے دعاواں کیتیاں، میرے نبی نے جدو دعاواں کیتیاں اللہ نے آپ کیا سونیا تو مینوں پکار رہا سے تے میرے سونے محبوب پیغمبر انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اے میرے نبی میں تیری نصرت واسطے، تیری مدد واسطے آسمان تو 1000 فرشتہ نازل کر دیتا ہے۔ بدر دے مقام تھے او مکہ تے مدینہ دے درمیان دے اندر انہاں پہاڑاں دیاں وادیاں وچ میرا نبی بھی تشریف فرمائے، میرے نبی دے صحابہ بھی تشریف فرمانے، مخالفت دے اندر ادھروں رب اگے آرزوواں تمناواں تے دعاواں ہو رہیاں نے، مخالفت دے اندر کنجریاں نچائیاں جا رہیاں نے، مخالفت دے اندر ڈھول دی تھاپ تے رقص کیتا جا رہا ہے کہ صبح محمد رسول اللہ دے انہاں مٹھی بھر جواناں دا خاتمہ کر کے عالم کفر دے جھنڈے لہرا دتے جان گے۔ اللہ فرماندے نے سونیا اے تسی 313 اضافی دے اسی 1000 کافراں واسطے 1000 فرشتہ ہی نازل کر دیتا ہے۔ میرے نبی دے دل نو تسلی نہیں ہوئی، آسمان تو آواز آندی ہے سونیا جے تو انج راضی نہیں تے میرے محبوب پیغمبرا انی ممدکم بثلاثۃ آلاف من الملائکۃ مسومین۔ میں تیری نصرت واسطے 3000 فرشتہ بھیج دیتا ہے۔ اجے میرے نبی دے دل نو تسلی نہیں ہوئی، اجے میرے نبی دی دعا جڑی ساری رات میرے نبی نے دعا کیتی سی میرے نبی دا دل نہیں ٹھریا۔ اللہ فرماندے نے سونیا مینوں گل سمجھ آ گئی ہے میرے محبوب پیغمبرا، میں تیری نصرت واسطے بدر دے مقام تے 5000 فرشتہ نازل کر دیتا ہے۔ اللہ پاک دے پاک پیغمبر 5000 فرشتہ، اور میرے دوستو ایک ایک فرشتہ کنا وڈا ہے، زمین تے آسمان دا خلا ایک فرشتے نال بھر جائے، ایک فرشتہ پر مارے پورا ملک تباہ ہو جائے، ایک فرشتہ پھونک مارے پوری دنیا دا نظام لپیٹ دیتا جائے، ایک فرشتہ انج کر کے جناب گرز مارے پوری زمین نو ہلا دیتا جائے، او فرشتہ 5000۔ لیکن میرے محبوب پیغمبر کہندے نے اللہ تو مدد فرما،
اللہ فرماندے نے فرشتے ہو تسی بھی بدر دے مقام تے میرا نبی بھی بدر دے مقام تے اللہ فرماندے نے اج عالم کفر نال پیچا لگ گیا ہے سونیا گھبرانا انی معکم میں رب آپ بھی توڑے نالا میں رب آپ بھی توڑے نالا او پاکستانیوں گھبران دی لوڑ نہیں رات دا ویلا ہوئے فیس بک تے ایویں رولا پان دی لوڑ کوئی نہیں ایویں اپنی فوج نو گالیاں دین دی لوڑ کوئی نہیں ایویں اپنے سیاستداناں تے کیچڑ اچھالن دی لوڑ کوئی نہیں اپنا دھیان عرش والے رحمان ول کرو اللہ کہندے نے میں آپ بھی محبوبہ تیرے نال رب کہندا جے پاکستانیوں میں توڑے نال ہوا پھر مودی جیسے ہزاروں آ جان مودی جیسے لکھاں آ جان مودی جیسے کروڑاں ارباں آ جان میرا رب کہندا ہے کسے مسلمان دا ایک وال بھی ونگا نہیں کر سکتا کچھ نہیں ہوئے گا مسلمانوں دیاں قربانیاں رائے گا نہیں جان گیا اللہ نے مدد کیتی رب ادو مدد کیتی تے میرا رب آج بھی مدد کرن تے قابل قادر ہے میرا رب آج بھی مدد ساڈی کرے گا کیونکہ اسی اون دے بندے ہاں اسی اونوں منن والے ہاں اسی اون دے قرآن نوں پڑھن والے ہاں اسی اون دے نبی دے کلمے دے ترانے گان والے ہاں اسی اپنی زندگی اگر جی رہے ہاں تو صرف قرآن واسطے محمد رسول اللہ دے فرمان واسطے تو پھر رب سانو بچائے گا اگر اسی زندہ رہے تو غازی اگر شہید ہو گئے تو انشاءاللہ جنتاں دے مہمان بنا گے بھائیو اس جذبے دے نال اس کرۂ ارض دے اوپر اپنی زندگی گزارو اور کوئی بھی کفر دی حادثات پیش آ جان انہاں نال ٹکرا جاؤ انشاءاللہ دنیا ساڈیاں مثالاں پیش کرے گی کئی میرے بھائی اب پچھلیاں 2 راتاں دے اندر شہید ہوئے نے اللہ رب العزت انہاں دیاں قبراں منور فرمائے اللہ انہاں دیاں شہادتاں قبول فرمائے انشاءاللہ وہ شہادتاں ضائع نہیں جان گیا وہ شہادتاں کام آن گیا کیونکہ حضرت بلال اگر مکہ مکرمہ دی تپتی ریت تے لٹا کر کے مارا کھاندے رہے وہ مارا کام آئیاں نے ضائع نہیں ہوئیاں میرے دوستو حضرت خباب نو حضرت خبیب نو آل یاسر نو مائی حضرت سمیہ نو رضی اللہ تعالیٰ عنہ نو مکہ مکرمہ دی اس دھرتی تے اگر قتل تے شہید کیتا گیا نا اللہ رب العزت نے ان کا بدلہ ہی دیتا کہ آج پوری دنیا کے اندر اسلام دے جھنڈے لہرا رہے ہیں یہ مٹن واسطے نہیں آیا مٹان واسطے آیا بلکہ رب نے فرمایا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون ایک مقام تے رب کہندا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون تے رب کہندا یریدون ان یطفئوا نور اللہ واللہ متم نورہ ولو کرہ المشرکون لوگ چاہتے نے اللہ دا نور مٹ جائے رب دا نور کی ہے اے میرے رب دا قرآن میرے رب دا نور ہے لوگ چاہتے نے اللہ دا نور مٹ جائے رب کہندا ہے یہ انہاں دا ارادہ ہے میں اپنے نور نو مکمل کر کے رواں گا میں اپنے نور نو ہمیشہ باقی رکھاں گا رب کہندا میرا نور رہے گا تے تسی رہو گے اگر میرا نور نہ رہا تے تسی دنیا تے رہ نہیں سکدے کیونکہ قیامت ادوں آ جائے گی جدوں اللہ دا نور اس دنیا تو اٹھ جائے گا یعنی قرآن پاک میرے دوستو ساڈیاں زندگیاں قرآن واسطے ساڈیاں زندگیاں مکے واسطے ساڈیاں زندگیاں مدینے واسطے ساڈیاں زندگیاں الہ کلمت اللہ واسطے ساڈیاں زندگیاں اسلام واسطے ساڈیاں زندگیاں محمد رسول اللہ دی ناموس واسطے ساڈیاں زندگیاں ناموس صحابہ واسطے ساڈیاں زندگیاں ناموس قرآن واسطے او مودی نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس نس مودی نس تیری ہو گئی ہے بس والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون اللہ سب استقامت نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.